ولا سخاب فی الاسواق، بازاراں دے اندر شور کرن والا میرا نبی نہیں ہوے گا، بلکہ جویں اللہ دے گھر مسجد دے اندر اللہ دا دین بیان فرماندا ہے، ذکر فرماندا ہے تے رب دی یاد فرماندا ہے، اوویں بازار دے اندر بھی خدا دا دین بیان فرماوے گا، ذکر فرماوے گا تے اللہ دی یاد فرماوے گا۔ او خدا دے بندیا، اسی نبی دے سچے امتی ادو ہوواں گے او جدوں ساڈے بازار دے اندر، ساڈے کاروبار دے اندر، ساڈی دکان دے اندر مذہب دی گفتگو ہوے گی، اللہ دے دین دیاں گلاں ہون گیاں، رب دے محبوب دے چہرے والضحیٰ دیاں گلاں ہون گیاں، واللیل اذا سجا دیاں گلاں ہون گیاں، والفجر ولیال عشر دیاں گلاں ہون گیاں، ما زاغ البصر وما طغى دیاں گلاں ہون گیاں، یاسین والقرآن الحکیم دیاں گلاں ہون گیاں، علم نشرح لک صدرک دیاں گلاں ہون گیاں، طٰہٰ ما انزلنا علیک القرآن دیاں گلاں ہون گیاں، ید اللہ فوق ایدیہم دیاں گلاں ہون گیاں۔ جدوں اے گلاں ساڈے کاروبار چا جان گیاں، ساڈے بازار چا جان گیاں، ساڈیاں دکاناں دے اوتے آ جان گیاں، او جدوں اسی اپنے گاہکاں نال بیٹھ کے، اپنے یاراں نال بیٹھ کے، چاہ دے پھٹے تے بیٹھ کے اپنے نبی دے چہرے والضحیٰ دیاں گلاں کران گے، او یارو او چھڈو پراں لعنت پاوو انگریزاں تے، او سانو اللہ نے ایڈا سونا محبوب دتا وے، او جڑا جدا چہرہ انور ہاں جی چمکدا وے صبح دی روشنی وانگو، او سانو رب نے او محبوب دتا وے، او جدیاں واللیل دیاں زلفاں نے او محبوب دتا وے، یاسین دے مبارک دنداں والا، او نبی دتا وے طٰہٰ دے تاج والا، والفجر دی پیشانی والا، ما زاغ دے کاجل والا، وما ینطق عن الہویٰ دی زبان والا، علم نشرح دے سینے والا، ید اللہ دے مبارک ہتھاں والا۔ او مسلمان اسی کیوں کافران دے پچھے پہ جانے ہاں، اسی کیوں پہ گمراہ ہونے ہاں، اسی کیوں شیطانی راواں دی پیروی پہ کرنے ہاں، ایڈا سونا رب نے محبوب عطا فرمائے، کیوں نہ اسی او دے تابعدار ہوئے، کیوں نہ اسی اونا دے فرما بردار ہوئے، او بھراوو نا دی زندگی دی تابعداری کریے، ہاں جی کیونکہ رب نے فرمایا ہے اونا دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ او یارا او جدوں اونا دے پیچھے چلان گے او ساڈا پیدا کرن والا راضی ہوے گا، او جدوں اونا دے پیچھے چلان گے اسی بابے فرید وانگو دنیا وچ عزت پا جاواں گے، او جدوں اونا دے پیچھے چلان گے اسی ایمان تے دیانت والے ہوواں گے، او جدوں اونا دے پیچھے چلان گے ساڈا دنیا تے آن دا مقصد پورا ہوے گا، او جدوں اونا دے پیچھے چلان گے او ساڈی قبر روشن ہوے گی، او جدوں اونا دے پیچھے چلان گے محشر دے میدان وچ ساڈا رب ساڈے تے راضی ہوے گا، او جدوں اونا دے پیچھے چلان گے پل صراط آسانی نال پار ہوے گی، او جدوں اونا دے پیچھے چلان گے حوض کوثر تے محبوب خدا ہاں جی حوض کوثر دا پیالہ پیاون گے، او جدوں اونا دی تابعداری کران گے میرا اللہ محشر دی گرمی تو بچاوے گا، او جدوں اونا دے پیچھے چلان گے میرا اللہ دوزخ دی ہمیشہ والی آگ تو بچاوے گا، اپنی جنت دیاں ہمیشہ والیاں نعمتاں عطا فرماوے گا۔ جویں مسلمان ہو سن جڑے کہہ گئے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی علی کہتے کہتے کھلے آنکھ صلی۔ عشق جنہاں دی ہڈی رچیا او تیرے لے چپی چھپاتے
مصطفیٰ کر دے گنگی باتیں وضو کر دے دریا وحدت وچی نہ دے دعا قبولی تد ہو بن باہو جد یارا یاری بچاتے اللہ اینو آندنے عاشق کی آندنے کہ رب پھر عاشقاں نوں ویندا نا محبوب دے رنگ وچ یاراں یار پچھاتے پھر رب پہچاندا یار نوں جو ویندا ہے عاشق دے روپ او پھر پہچاندا ہے تے پھر جو منگو رب قبول فرماندا ہے جو منگو رب منگ منگ کے گوڈے کس گئے نے تے رب دیندا 70 سال ہو گئے نے مولویاں نوں پاکستان دی ترقی دی دعا منگدے مل گئی ترقی 51 ارب ڈالر تک مقروض ہو تسی ہو گئی ترقی تے سونیا تے جے یار دے رنگ وچ آ کے منگیے بولو تے صحیح نا خیر میں تے صرف اینی گل کیتی ہے کہ اس یار نو بازار وچ بھی یاد رکھنا ہے کام کاروبار وچ بھی ہر ویلے سوچ ادھر رکھنی ہے ولا سخاب فی الاسواق لا یجزی السیئۃ بالسیئۃ برائی دا بدلہ برائی نال نہیں دین گے جدوں انہاں نال کوئی برا سلوک کرے گا حضور بدلے دے اندر انہوں معاف فرما دین گے انہوں بخش دین گے اسی بھی معاف کر دینے آگے نہیں کرنے تاں تے تھانے اچ کیسی کوئی جیڑا کوئی ساڈے نال ظلم زیادتی کر پیندا ہے اسی معاف کر دینے کیونکہ اسی میلاد والے محبوب دے جو امتیاں معاف کر دینے تاں تے پولیس والے مکھیاں مارن ڈے نے کوئی کیس ہی نہیں ہوتا تھانے کچہریاں دے اندر کدوں کوئی رونق لگی ہے کیونکہ اسی تے معاف کرنے والے لوگ ہیں نا کیوں جی معاف کر دینے ہیں جدوں معاف کر دینے ہیں تو پھر کیس کوس دی لوڑ رہندی واہ واہ مولدہ بمکہ وہجرتہ بطیبہ وملکہ بالشام مکہ شریف پیدا ہون گے مدینہ وال ہجرت فرمان گے ملک شام چناں دی بادشاہی قائم ہوے گی یہ تورات وچ رب دسن دے کتے دسن دے تورات وچ ایک اے تے حضور دے صفتاں نے اللہ نے تے اپنے نبی دی امت دیاں بھی صفتاں دسیاں امت دیاں بھی سناواں وہ حضرت کعب احبار دی روایت ہے کعب احبار دی فرمایا تورات وچ امت محمد دیاں میں صفتاں سن جنہاں نو پڑھ کے موسیٰ علیہ السلام دعا کیتی سی اللہ کاش میں کملی والے دا امتی ہونا استاد چشتی صاحب نے شعر پڑھیا نا بنایا نا سناواں اج آمیناند چند دی تشریف آوری ہے سارے نبی خدا تو منگ
منگ دے گئے دعائی یا رب اسانو امتی محبوب دا بنائی رب نے ہے تینو بخشی ایسی پیمبری ہے اج آمینہ دے چن دی تشریف آوری ہے امت دیاں جنہاں نو پڑھ کے انہاں دعا منگی کیڑیاں صفتاں ہن ذرا پڑھنا وا ویکھیے ساڈے وچ بھی ہے نے کہ نہیں ساڈے وچ جے نہیں تے پھر اسی اپنے آپ نو امتی بنان دی کوشش کراں اپنے وچ انہاں صفتاں نو پیدا کران گے فرمایا وا امته الحمادون يحمدون الله في السراء والضراء وَيُكَبِّرُونَهُ عِنْدَ كُلِّ شَرَفٍ فرمایا اللہ دے محبوب دی جڑی امت ہوے گی انہاں دی شان اے ہوے گی یحمدون اللہ فی السراء والضراء خوشی ہووے یا غمی ہووے ہر حال دے اندر اللہ دی تعریف بیان کر دے ہون گے ہر حال اچ کی دی تعریف بیان کرن گے خوشی بچ بھی تے غمی اچ تے اسی کرنے اگ لگ جائے یاسین پڑھنے دکان اچ گھاٹا پہ جائے یاسین پڑھنے چوری ہو جائے یاسین پڑھنے بیماری آ جائے یاسین پڑھنے کوئی مر جائے ختم رکھنے کل بھی دوانے ساتا بھی 40 مامی جدو خوشی ہوندی ہے پتر آئے تے خسرے آ جاندے تے جے بیاہ ہوئے تے پھر فوجی بینڈ آ جاندے نے کہ کیا مقدر نے پاکستانی قوم دے جنہاں دے فوج بھی بینڈ فوج بھی کدی انج ہوندا سی کہ فوجی ہوندے سن محمد بن قاسم مر گئے جڑے تبلے نہیں سن ہوندے جتھے پیر رکھ دے سن کافراں دے تبلے پج جاندے سن آج فوجی بینڈ ہے آج فوجی کی ہے وہ آپ بھی بینڈ ہے سن دے 14 اگست دے اوتے فوجیاں دا بینڈ کہ نہیں تسی بڑے سوفی بندے خوشی دا موقع ہوئے کنجر نچن گے میراسی آن گئے ایک باری خدا معاف کرے میں کنہ نال سنا شادی سی شادی چونا کنجریاں سدیاں تے پورے پنڈ پئی آواز آئے تے گانا لگا اکڑ بکڑ بمبے بو 80-90 پورے سو رات دے بج گئے 1:45 جو ہوتا ہے ہونے دو اے امت دی خوشی ہے اے امت دی کی ہے خوشی این امتی نہیں آندے جیڑا خوشی دا موقع ہوئے تے نہ خدا یاد ہے تے نہ رسول یاد ہے تے کنجراں نال اپنا وقت گزارے نہیں امت دی خوشی کی ہے یحمدون اللہ فی السراء والضراء بھاویں غم ہووے بھاویں خوشی ہووے اپنے رب دیاں تعریفاں بیان کرے گا وَيُكَبِّرُونَهُ عِنْدَ كُلِّ مَنزِلَةٍ اور ہر مرتبے تے ہر مقام تے اللہ دیاں تکبیراں پڑھے گا اگر اللہ کوئی عہدہ دے وے منزلت دے وے بادشاہی دے وے سرداری دے وے اوتھے فرعون بن کے نہیں بیٹھے گا بلکہ اوتھے بیٹھ کے اللہ دی بڑائی بیان کرے گا آکھے گا اللہ اکبر اللہ سب سے
سے بڑا ہے، میرے اتے بھی اللہ ہے، میں لوگاں دے حق ادا کرنے نے، میں اپنے منصب دا حق پورا کرنا میں، نہیں تے اللہ میں نو پوچھے گا، میرے کولو حساب لوے گا۔ ہاں جی خدا دے بندیاں، نبی دی امت دی صفت ہے سچا امتی ہوئی ہونا ہے جڑا خوشی وچ بھی اللہ نو یاد کردا ہووے، غمی وچ بھی اللہ نو یاد کردا ہووے، تے جدوں اونچا مقام مل جاوے، رتبہ عزت شان مل جاوے، پھر بھی اللہ نو یاد کردا ہووے۔ پھر میرے نبی سرور دے بارے، امت دے بارے ہاں جی تورات دے اندر لکھیا ہویا سی، فرمایا وہ لوگ ایسے ہون گے نماز دی رعایت کرنے والے ہون گے، ہاں جی رعات للشمس، سورج دا خیال کرن گے، سورج دا خیال کرن گے۔ کی مطلب وہ جدو سورج نکلنا ہوئے گا وہ دے تو پہلا فجر دی نماز پڑھ لین گے، ہاں جی جدو سورج سر سے آوے گا پھر ڈھلنا شروع ہوئے گا، پھر جناب والا ظہر دی نماز پڑھ لین گے، ہاں جی ڈبن تو پہلا دیگر دی پڑھ لین گے، ڈبن تو بعد ڈبن دے نال مغرب دی پڑھ لین گے، کہ جدو رات ہوئے گی عشاء دی پڑھ لین گے۔ ہاں جی رعات للشمس، ہاں جی سورج دا خیال کرنے والے ہون گے۔ میرے نبی نے فرمایا یتعذرون من اوصافہم، ہاں جی من او بی اوزارہم، اپنے نالیاں دے پکے ہون گے، اپنی شرمگاہ دی حفاظت کرنے والے ہون گے۔ ہاں جی تورات دے اندر لکھیا میرے نبی دی امت بے حیا نہیں ہوئے گی، اپنا نالا غیر دے سامنے نہیں کھولے گی۔ پھر میرے نبی دی تورات دے اندر لکھیا ہویا سی محمد کریم دی جڑی امت ہوئے گی وہ جنگ دے اندر اومیں شامل ہوئے گی جویں نماز دے اندر شامل ہوندی ہے، جویں نمازاں پڑھ دینے ایویں کافراں دے خلاف جہاد کر دے ہون گے۔ تے فرمایا میرے پاک پروردگار نے تورات دے اندر میرے نبی دی امت اپنے چاروں اطراف وضو کرن والی ہوئے گی، ہاتھ پیر منہ وضو نال دھومن والے ہون گے، سر دا مسح کرن والے ہون گے، تے اپنے رات انہاں دی رات جڑی ہوئے گی وہ غفلت دے اندر نہیں گزرے گی، بلکہ انہاں دے بستریاں دے کول جدوں جاؤ گے انہاں دے بستریاں دے وچوں اللہ دے ذکر دی آواز آوے گی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، محفل میلاد مصطفیٰ، علماء اہل سنت، علماء اہل سنت۔ امت نمازی ہوئے گی، جہادی ہوئے گی، ذکر والی ہوئے گی، پاک دامن ہوئے گی، خوش غمی اللہ نو یاد کرنے والی ہوئے گی۔ خدا دے بندے آویخ اے تے تورات دے اندر جو بیان ہوئے، آج ویخ اپنے حال دے اتے ذرا غور کریے، جے کمی ہے تے انہوں دور کریے۔ کی آندے نے آپ خود ہی اپنی اداؤں پہ غور کریں، ہم کیا عرض کریں شکوہ ہوگا۔ میں پھر کچھ آکھاں گا تینا نے سورے آکھنا ہے ویکھیں مولوی کی آندہ رہا ہے، میں نہیں آندہ، کچھ بھی نہیں آندہ، پر تسی آپ دیکھ لو جے صفتان دے اتے پورے ہو تو شکر پڑھو، تے جے نہیں تے پھر سمجھ لو امتی ادو ہی بنا گے جدو رب دا بیان کیتا کردار آکھے گا کہ اے امتی ہے۔ تورات رب نے بیان کیتیاں سن کی صفتاں کہ اے صفتاں یہودی تے عیسائی سناندے ہن مشرکاں تو پچھلی گل یاد آئی جے نا، وہ آندے سن اسی بھی انتظار کریں گے، وہ آندے سن اسی بھی۔ پھر نبی پاک حتی تأتیہم البینہ، رب فرماندے تورات زبور انجیل اسی کیتا سی دعویٰ، کی کیتا سی انج دا نبی آئے گا، فرمایا پھر آ گیا تے رب نے یہ نہیں فرمایا کہ میرا نبی آئے، یہ نہیں فرمایا کہ میرا، فرمایا حتی تأتیہم البینہ، جڑا دعویٰ کیتا سی او دی دلیل آئی ہے۔
جیڑا دعویٰ کیتا سی او دی روشن دلیل آئی جے البینہ روشن دلیل آئی کون دلیل ہے رب خود فرماندہ ہے رسول من اللہ یعنی اللہ دا پاک رسول تشریف لے آئے روشن دلیل فرمائے روشن دلیل تائیں میرے نبی دا کردار سیرت واضح ہے ابو لہب ورگا دشمن بھی آخداوے اے سونے پاک نبی سرکار تواڈی ذات سچی بھی ہے پاک دامن بھی ہے حق دا فیصلہ کر دیئے انصاف دی گفتگو کر دیئے مجمع دی رونق ہے ابو لہب ورگا دشمن بھی تصدیق کر دے روشن دلیل اور روشن تامی ہے کہ اللہ نے فرمایا ہے میرا نور آیا ہے حضرت امامنا فرماندیاں نے جدو میرا لال میری گود دے اندر آیا ہے ایک نور اٹھیا ہے آسمانہ وال مشرق بھی روشن ہو گیا سی مغرب بھی روشن ہو گیا سی حق باہو بھی فرمان ہے ایڈی ٹھیلی آواز تے حق باہو نہیں بولنا حق باہو فرمان ہے چے چڑھوے چلنا کر روشنائی روشنائی چڑھوے چلنا کر تارے ذکر کریں دے تیرا ہوں تیرے جے چل کئی سے چڑھ دے سانو سجنا باجی ہنیرا ہو جتھے چلی اسا چڑھ سی اوتھے قدر نہیں کجی تیرا او جس دے پچھے اساں جنم گوایا باہو یار ملے ایک پھیرا تأتيهم البينة حتیٰ کہ روشن دلیل آ گئی رسول من اللہ روشن دلیل کون سن یعنی اللہ دے پاک رسول او تشریف لے آئے نے میرا پروردگار فرماندا ہے یتلو صحفا مطہرہ پاکیزہ سورتاں تلاوت فرماندے نے پاک سورتاں تلاوت فرماندے نے او پاک سورتاں تلاوت فرماندے نے فیہا
کتب القیمہ جنہاں دے اندر جھوٹ نہیں قابل تردید مواد نہیں جنہاں دے اندر پکیاں ٹھوس حقیقتاں نے ایسیاں صورتاں میرا نبی تلاوت فرماندا ہے پروردگار نے فرمایا وما تفرق الذین اوتوا الکتاب الا من بعد ما جاءتهم البینہ اختلاف نہیں سی ہویا جنہ چیر روشن دلیل نہیں آئی ہونا چیر اختلاف نہیں ہویا جنہ چیر روشن دلیل جدو اسی دعویٰ کیتا سی نبی آئے گا یہ آندے سے نبی آئے گا اسی آکھیا مکے وچ آئے گا یہ آندے سے مکے وچ آئے گا اسی آکھیا مدینے وال ہجرت فرمائے گا یہ بھی آندے سے مدینے وال ہجرت فرمائے گا اسی آکھیا ملک شام میں بادشاہی ہوئے گی یہ بھی آندے سے ملک شام میں بادشاہی ہوئے گی جی میں اسی دسیا سی او میں من دے بھی سن آخ دے بھی سن تے انتظار بھی کر دے سن مگر جدوں دعوے دی دلیل آئی میرا نبی آیا محمد عربی آیا جو کچھ اسی دسیا سی سب کچھ لے کے آیا ظہور ہویا فرمایا تفرقہ پہ گیا کی پہ گیا کچھ منن لگ پائے تے کچھ انکار کرن لگ پائے کچھ منیا انہاں ایمان لے آندا انہاں اپنا وعدہ پورا کیتا تے کچھاں کیتا انکار کی کیتا مختلف بہانے یہودیاں آکھے اللہ اسی صدیاں تو اسحاق نبی دی اولاد وچ نبی ہوندے آئے نے تے اج اسماعیل نبی دی اولاد وچ آ گئے انا نسب پرستی نے مار دیتا اگر اسحاق دی اولاد وچ ہوندے تے من لیں لہذا ہن اسی نہیں مننا نہ منیا انہوں نے نبی کسی نے کوئی بہانہ بنایا کسی نے کوئی بہانہ بنایا تفرقہ پہ گیا اللہ تعالیٰ دے کلام دی حکمت دیکھو رب نے لفظ بھی وہی اتارے نے وما تفرق الذین فرمایا تفرقہ ادوں پہ گیا جدو دلیل آ گئی کی پہ گیا آئی کیے روشن دلیل پیا کیے تفرقہ رب نے دسیا روشن دلیل آندی ہے نا او دا کام ہوندا ہے ونڈ کرنا کی کرنا پاک پلیت نو نکھیڑنا پھر جنہاں دی طبیعت پلیت ہوندی او پلیتی والی جاندے نے اے دے وچ دلیل دی غلطی نہیں انہاں دے اندر دے من پلیت دی غلطی ہے توجہ نہیں فرمائی حق آیا روشن دلیل آئی تفرقہ پہ گیا کیوں پہ گیا کیونکہ جنہ دے من پلیت سن انہوں نے حق قبول کیتا نہیں انہوں نے حق قبول کیتا تے معلوم ہویا جدو دلیل آندی ہے تے ونڈ ہوندی ہے